می بینی کہ رازن کارواں کشت چ پرسی کارواں نے راہ چساں کشت۔ اقبال کہندا جدوں تو ویکھ رہا کہ سارا قافلہ اگلیاں لٹ لیا، پھر پوچھدا کیویں لٹیا گیا؟ مباش ہے من ازاں علم کے خانی، نہ در کف نہ داد و جان ز تن برد۔ کہندا ہے جڑے علم تو بچے نو پڑھایا تے خود پڑھیا نا، مباش ہے من ازاں علم کے خانی، اس علم دے جڑے انجامن دے تو بے خوف نہ ہو۔ ہاں مباش ہے من ازاں علم کے خانی، نہ در کف نہ داد و جان ز تن برد۔ اقبال کہندا جڑا علم تسی پڑھیا نا یورپ دا لے کے تے انہاں دی انگلش پٹھے لکھ کے تسی این چلدے ہر شے تسی اپنی پٹھی کر بیٹھے ہو۔ گل اسی سیدھی کریے قوم نو پٹھی سمجھ آندی کیوں؟ اس واسطے کہ جڑی روزانہ لکھ دینا انگلش این کر کے، حضور نے فرمایا کہ اللہ تعالیٰ دائیں طرف کو پسند کرتا ہے کہ میرا غلام کنگھی بھی کرے تو دائیں طرف سے کرے، جوتا بھی پہنے تو دایاں پہنے۔ جدو دائیں طرف اللہ بھی پسند کی تھی، رسول اللہ نے بھی پسند کی تھی، تے جیڑی انگلش لکھی ہے پٹھی جائے تے او دے وچ کوئی پی ایچ ڈی کر جائے تے بھاویں کوئی بڑے جناب عہدے تے چلا جائے، انہوں مسئلہ ختم نبوت سدھا تے نہیں نہ سمجھ آیا۔ ہاں نہیں نہ سمجھ آیا، جے انہاں سدھا سمجھ آیا ہوندا تو اتنا تو انہوں پتہ ہونا چاہیے سی۔ کائنات دا حضور فرماندے ما یعلم فی السماوات والارض الا یعلم انی رسول اللہ۔ جدو جھلا اٹھ حضور دے پیریں ڈگیا نا تے صحابہ کیا حضور ہونے تے پہلے کھاندا سی، ہونے نو کی ہویا؟ فرمایا میرے غلاموں زمین آسمان نے شے ایسی کوئی نہیں جڑی اے نہ جان دی ہوئے کہ میں اللہ دا رسول ہوں۔ مباش ہے من ازا علم کے خانی، مباش ہے من ازا علم کے خانی کہ ازوہ روح قوم می تواں کشت۔ اقبال کہندا جڑا علم تو پڑھا رہا نا اپنے پتراں نو تے تو خود پڑھ رہا، اے دے انجام کو بے خوف نہ ہو، اے دے نال تے پوریاں قوماں برباد ہو جائیں۔ ہاں جی اے دے نال تے پورے